معروف نعت خان جناب خلیل احمد خلیل فریدی صاحب مفصل قصہ میلاد پاک دا جو حضور نبی پاک یہ عالم دنیا دے اندر کیویں تشریف دے بے دی بات نہ پوچھوے ملا بے دی بات نہ پوچھوے ملا وہ الف سدا خم گھٹی آیا وہ یار کلو کڑی رات والا اج ویس وٹا کے بت آیا سوہنی مندی چادر پہن کے متھے زلف دا گھونگھٹ گھٹی آیا آگ منہ ہو یار قدیمی اج احمد بن کے بت آیا نبی آدھا سرور پہ مایا نبی بی بی آمنہ گھر ہے آیا نبی این نات این مولود پاک دے مطلع دے اندر میں نبی پاک کو سرور سردے سرور دا مانا سردار ہو دے میں نبی پاک کو سردار سردے کوئی ایجا سردار ہو دے جے کو گھر دے بندے سردار سڑے دل کوئی ایجا سردار ہو دے جے کو بہڑے والے سردار سڑے دل کوئی ایجا سردار ہو دے جے کوئی علاقے والے موضے والے سردار سڑے دل تیرا تے میرا نبی او سردار ہے جے کو خود رب کائنات فرمے دے یاسی اے سونا سردارا تے بلا میں کیوں نہ کہا نبی آدھا سرور تے مایا نبی بی بی آمنہ گھر ہے آیا نبی آیا تے کیویں آیا جڑے ویلے نبی دی آمد تھئیے پورا سہرے کھڑا پڑ دیا ہن نبی مبارک کھڑے سنے دے ہن کھانا کعبہ جھک جھک سجدے کھڑا دے دہاوی منظر پیش نہ کرے نا آہورا دا جرمت کا سہرے پڑھے تے بیت اللہ جھک جھک کا سجدے کرے عجب شان آمد دکھایا نبی بی بی آمنہ گھر ہے آیا نبی رب کریم نے میلاد پاک نبیاں دے بیان فرمائے کئی لوگ باز کریں دن تے آکھیں دن سبڑا نبیاں دے شانہ برابر کہنا سارا نبی نبیاں دا بھی سردار رب کائنات نے میلاد پاک بیان فرمائے عیسیٰ علیہ السلام دا میلاد بھی بیان فرمائے میلاد دا مانا جمڑا ہو جمڑا عیسیٰ علیہ السلام دا رب کائنات نے قرآن پاک بیان فرمایا کیویں جبریل امین مریم پاک نے آیا بلا کیویں جبریل امین نے پھوکا لایا کیویں عیسیٰ علیہ السلام اپنی اماں دے بطن پاک جایا بلا کیویں عیسیٰ علیہ السلام اماں دی جھولی وچ جایا یہ سارا قصہ رب کائنات نے قرآن پاک دے اندر سنایا مجھے تھی یہ مریم بی بی جو کیویں شریک مونی کیسا میرے شریک میرے رشتہ دار میں کو تانے دے سن میں کو مہنے دے سن میرے گلے کرے سن اکے سن تو تے کواری بی بی آئی کتوں گھنے میں تے رب دی قدرت کاملہ دے نال بچہ جاگی دے رب سیام میں کیویں شریک مونی کیسا رب دے کائنات نے فرمایا مریم گھبرانا اے مان للہ علی شریک دے گلے کرن تے کو مہنے دے تے کو ستھنے دے اشارہ کری آنکھی میں کو رو رہے میں کو چپ نہ رو رہے میں علاوہ کہنی میں گل کرنی کوئی نہیں ہی مال کو پوچھو اے مان للہ علی پتی ہو مان جانے تے جگ دا حال جانے مریم پاک جو آئیے 3 روز دا لال عیسیٰ علیہ السلام کو چاہ کے آئیے شریک پوچھ دے کھڑے تارے کھڑے دے دل اے مریم نہ تویں جی نہ تیری اماں جی تیرا باپ شریف تیری اماں شریف آئی تو کواری بی بی تھی کہ مال کیویں جم گی دی نیل جڑ گیا مریم پاک دے اشارہ کرے دیا اے لوگو میں پتانے نہ دو میں تے پاک دامن بی بیاں ہی مال کو پوچھو بلا تیرے جہاں دا مال کیا جواب دے سکدے
موسیٰ علیہ السلام دا جمنا بھی رب کائنات نے قرآن پاک بیان فرمایا جڑی رات پیارا موسیٰ آیا ہوں رات رملی رمبل آیا ہوں رات نجوم نے دسایا بے فرعون اج رات تیرا دشمن جامنے ایک رات دے اندر کئی ہزار بچہ فرعون نے مروایا رب دی قدرت کاملہ دے نال موسیٰ علیہ السلام اماں دی جھولی وچ جایا ایڈو فوج نے چھاپا لایا گھر گھر تلاشی کی تھی دیے فوج نے چھاپا لایا موسیٰ علیہ السلام دی اماں نے پیارے موسیٰ کو چاہ کے بلدے تنور چپایا اتنے گھڑا دیوایا میری امان نہیں جدہ دستہ فوج دا چھاپا لا سدھایا موسیٰ علیہ السلام دی پیاری اماں نے تنور تو گھڑا بچایا بلدے تنور دے پیارے موسیٰ کو کھلتا پایا اے موسیٰ علیہ السلام دا میلاد وہ عیسیٰ علیہ السلام دا میلاد تو خود انصاف کرو ترقی تو ہاڈے ہاتھ دے اندر ہر بندہ دل رکھے دے موسیٰ علیہ السلام آیا ہزار بچہ فرعون نے مرایا کتا بال پتر کٹھے پہ ہو دل اتھا روون دی آواز ہو دیے اتھا نیل لڑھوے دل اتھا فغا ہو دیے اتھا دھوڑا ہو دل اتھا ماتم ہو دل کئی ہزار بچہ فرعون نے مرایا ہر گھر دے اندر ماتم ہانی اے موسیٰ علیہ السلام آیا تے ہر گھر دے اندر رومن دی آواز آئی عیسیٰ علیہ السلام جایا خود دی اماں نے نیل بہایا اے تیرے تے میرے نبی دی شان ہے ساڈے نبی دا آمن تے حوراں دا صحرا سناون تے کئی لوگ بات کرے دل آدھے نبی پاک دی آمد تھئی تے گھر دے اندر دئی بھی کوئی نہ ہوئی بل اگو اے بیان نہیں کرے دے کون دایا بن کے آیا بات عام ہوئے تے دئی بھی عام ہو دیے اے بال بھی نورانی تے دایا بھی نورانی آمنہ پاک فرمے دل میرے گھر دے اندر نہ کوئی دئیے نہ کوئی مئیے نہ کوئی ہمسائی اچانک نور پاک کے آسمان دل لکھیا چار بیبیاں حسینہ تے جمیلہ انہاں دے لمبے لمبے سدھے سدھے قدم جی میں کھجورا ہو انہاں دے روشن روشن چہرے دیکھ کے حیران تھیاں پوچھ دیا بیبیاں تساں کون ہی وے ایک بی بی الانی آمنہ تمہیں کو نہیں جان دی میں تے کل کے نام دی اماں حوا اے تیرے لال دی دئی بنائیاں دوجی بی بی الانی ہے میرے ناسی آئے میں تے فرعون دے گھر والیاں موسیٰ علیہ السلام دے پالن والیاں اے تیرے لال دی دئی بنائیاں تیجی بی بی الانی ہے میرے نام مریم ہے میں تے عیسیٰ علیہ السلام نبی دی اماں ہاں اے تیرے لال دی دئی بنائیاں چوتھی بی بی الانی ہے میرے نام حاجر آئے میرا خامد بھی نبی تے میرا پوتر بھی نبی میں جتنا قدم رکھے نیا ربا دیو میرا نشان آئے تیرے لال دی دئی بن کے آئیاں امن پاک پر میں دل چارے بیبیاں میرے گھر دے اندر تشریف گھن لین تلے آ کے بہ گئے میں دیداں بھلے دی بیٹھیاں انہاں دے چہرے تکے دی بیٹھیاں سکا لہے دی بیٹھیاں ایویں دو بیبیاں میرے وہڑے میں تشریف گھن لین انہاں دے درمیان قد دن انہاں دے گول گول چہرے انہاں دے گورے گورے رنگ انہاں دے موٹے موٹے اکھیاں انہاں دے کالے کالے اکھیاں انہاں دے لمبے لمبے تے کھڑک سیدھے سیدھے وال دیکھ کے حیران تھی ربا کیویں بنائی پوچھ دیا اے بیبے تساں کون ہی وے او بیبے یک زبان تھی آلے دل اے آمنہ تساں تو نہیں جاندی کل کائنات اجنہ بنی ہے ساتھ رب نے پہلے بنایا اسا جنت دے ہو رہے آج تیرے لال دا دایا بن کے آیا ہے والا میں کیوں نہ آکھاں بہشتہ دا ہورا دایا بنیا تے دایا نبیہ دا مایا بنیا جا مطلب دا بہرا واسایا نبی بی بی آمنہ گھر ہے آیا نبی بی بی آمنہ گھر ہے آیا نبی کئی لوگ باز کریں دیں برابری دے دعوے دے دیں آدم نبی پاک ساڑھے وانگڑا نبی پاک ساڑھے وانگڑ کھاندہ نبی پاک ساڑھے وانگڑ پیندہ نبی پاک نے ساڑھے وانگڑ شاجہ کیتا کتھا اج دا ملا کتھا نبی آخر و زمان اج دا ملا جاوے گندہ لتھے ہویا جاوے جے نبی آوے ہاوے کوثر دے اندر دھامنی لا کے آوے
मुबारक भी पा के आवे, मौला दे कजले भी ला के आवे, सीधा भी बना के आवे ते जुल्फों भी सजा के आवे। अज दा मुल्ला जावे सारे भेड़े दे अंदर बो मचावे, जे नबी आवे फिजा विच हुल्ले खुशबू दे रच गाए, फिजा विच हुल्ले खुशबू दे रच गाए, मुबारक मुबारक दे गुल मच गाए, सफा जोड़े हर एक आला या नबी, बीबी आमिना घर है आया नबी, बीबी आमिना घर है आया नबी। कई लोग बात करें दे आखे नहीं, जिहड़े वेले नबी पाक की दुनिया ते आया घर दे अंदर दीवा भी कोई ना, अगू बत ए नहीं दसे दे जे दीवे कौन बन के आया। आ मैं दसा आमना पाक फरमे दिल मेरे घर दे अंदर दीवा भी कोई नहीं, अचानक मेरा कोठा रोशन थे, बारू भी रोशन है, मैं निगाह भवाइए मेरे घर दे बारू सारे सितारे ही सितारे, दिल हार करे लिया रब मेरे कोठे दे आसमाना दे सितारे ढावन लगे। रब्बे कायनात ने फरमाया मैं ना घबराना, ये आसमाना दे सितारे ने भी ते जन्नत दे मलाइके, ए ते जन्नत दे मलाइके सितारे बन के तेरे घर दी रौनक बधाई करन, जगमग जगमग लई करन, आज तेरे लाल दी आमद दी खुशी मनाई करन। मलक बन सितारे आते जग गए, मशारिक मगारिब झंडे लग गए, जो आंदा पिया है बेसाया नबी, बीबी आमिना घर है आया नबी, बीबी आमिना घर है आया नबी। मलक बन सितारे आते जग गए, मशारिक मगारिब झंडे लग गए, जो आंदा पिया है बेसाया नबी। एक हर कर सुनी बदे साढ़े मिठे नबी दा साया कोई ना, पर साया क्यों ना? उलमा कराम ने वजूहात लिखे, कोई आलम लिखी बैठे ही वास्ते नबी दा साया कोई ना। रब्बे कायनात ने ख्याल फरमाया जिमें उको लेके रब को ख्याल आखर भी गुनाह है, जिमें उको लेके रब्बे कायनात ने साया ही वास्ते ना बनाया। हुजूर नबी पग रहा ते टुरे ते साया मता कीजा गंदगी ते पोवे, रब ने ही वास्ते साया ना बनाया। कोई आलम दी लिखी बैठे रब ने साया ही वास्ते ना बनाया, मता नबी पाग टुरे ते साया ने कहीं दा पैर आवे, रब ने ही वास्ते साया ना बनाया। असल वजाई दी होए जो नूर दा साया खुद होंदा कोई, जो आला पिया है बेसाया नबी, बीबी आमिना घर है आया नबी। आहूरा दे टोले पे बेहरे बड़न, जिवें किसी घर शादी होवे बीबे सोने सोने बेस बड़ा टोलिया बड़ा, जागे वाली रात शादी वाले दे घर प्यादे होंदे, इवें नबी पाक दी आमद दे वेले 12 रबीउल अव्वल शरीफ दी रात, रबीउल अव्वल शरीफ दा महीना 12 दी रात सुहाग दी रात को पूरा सोने सोने वेस बड़ा टोलिया बड़ा ते आमना दे घर प्यादन, अब्दुल मुतलब सही दे वेहड़े प्यादन ते मैं प्या खेना आहूरा दे टोले पे बेहरे बड़न, नबी वारी वारी पे सहरे पढ़न, ते आदम ने भी सहरा गाया नबी, बीबी आमिना घर है आया नबी। मत कि मेरी नाक सुने दिल में ख्याल करे कि शायर जो थी गाली बनाई बैठे ओते वलियां दा बाबा नबियां दा बाबा कुल कायनात दा बाबा है, भला ये मलूद बदा पड़ इवें गाली करे सिन। आ मैं दसावा मैं आपको नहीं प्या खेंदा, साबिर साहब दी नात दा शेरे पहला पहला मतला है मुबारक आमिना मई ते दुनिया वस पई है, कि पाक मुहम्मद जई ते दुनिया वस पई है। आमना ने फरमाया नबी पढ़नी आमद दे वेले एक उच्चे लंबे कद वाला
سونیا سونیا زلفاں والا نوجوان میرے صحن میں آئے، میرے وہڑے میں آئے، میں پوچھ دیا روشن چہرے والا تو کون نہیں؟ فرمے دے میرے نام تے آدم ہے، میں تے کل کائنات دا بابا آدم۔ اے آدم علیہ السلام بابا کیوں ہوئی میرے وہڑے دے اندر؟ فرمے دے امرتے کو مبارک دے من کی تے آیا ولادے مبارک۔ آدم علیہ السلام نے مبارک شروع فرمائیے او تے عربی دے لفظاں اوندا معنی سرائکی وچ ایہو بن دے مبارک آمن مئی تے دنیا وس پئی ہے کہ پاک محمد جئی تے دنیا وس پئی ہے۔ اسا اپنی بولی وچ ایک مولود سدے مبارک آمن مئی تے دنیا وس پئی ہے کہ پاک محمد جئی تے دنیا وس پئی ہے۔ انجا نور ظاہر تھیا جگ نور تھیندا گیا، انجا نور ظاہر تھیا جگ نور تھیندا گیا، جنجا پیر ساتو دھیا نہ کہیں دا ایہو جیا، آیا خالق دا مختار کر ساری دا سردار، خوش تھی وہ گناہگار ساڈا آیا ذمہ وار، سونا ساڈے کرن آیا کھیرو کھیر چلن آیا، سونا ساڈے کرن آیا کھیرو کھیر چلن آیا، راجا پلو مارن آیا بڈھے بیڑے تارن آیا، تھئی ہر ایک نال بھلئی تے دنیا وس پئی ہے۔ مبارک آمن مئی تے دنیا وس پئی ہے۔ حضور نبی پاک دی آمد کو پہلے کیا حال ہا؟ مکے وچ اندھار ہا نہ کوئی رب دا یار ہا، مکے وچ اندھار ہا نہ کوئی رب دا یار ہا، بارش ستار ہا اتو ہک نہ پار ہا، کعبہ خانہ خدا بھریا بتاں نال ہا، خانہ کعبہ خدا بھریا بتاں نال ہا، گھر والے دے سوا سدھ لہ کون ہا، سائیں آیا تھئی صفائی تے دنیا وس پئی ہے، سائیں آیا تھئی صفائی تے دنیا وس پئی ہے۔ صابر بن سرکار دا دھندا چھوڑ آر دا، ہائی سامن پار دا آیا کم یار دا، کوڑے جوڑ جوڑنا سائیں دا دامن چھوڑنا، کوڑے جوڑ جوڑنا سائیں دا دامن چھوڑنا، تولا ہتھوں لوڑنا سارا پور بولنا، ایو ذات انو کھڑی آئی تے دنیا وس پئی ہے۔ جی میں آپا مبارک دے دوں نبی وے مبارک نہ دے دہن، کئی مئی دے گھر بچہ جاوے بلا جو سامنے آوے تے آکھو مئی مبارک ہوگی پوتر جائی، کہنا کہنا نبی وے مبارک کہنا سنے دہن، اکینا آمنہ مبارک ہوگی، تو جہانا دا سردار نبی تیری گود دے اندر تشریف گھننا ہے، کوئی نبی آوے آکھیا آمنہ مبارک ہوگی، اللہ دا محبوب تیری گود دے تشریف گھننا ہے، کوئی فرشتہ آوے آکھیا آمنہ مبارک ہوگی، ہاں دے کوثر دا ساکی تیری گود دے اندر ہے، کوئی نبی آکھیا آمنہ مبارک ہوگی، یوم معاشر دا شافی تیری گود دے اندر ہے، اون کے سر دے کسرا دے حال گئے، نبی پردے عمر دے اندر کیا تھا، اون کے سر دے کسرا دے حال گئے، تینا شیروا دے محل گل گئے، آئی رانی چخا بجھایا نبی، بی بی آمنہ گھر ہے آیا نبی، ڈوبا تو کی صحیح ہے، ایک یہودی ہے، ایک دنا کیسرا بے دنا کسرا ہے، نبی دی آمد جو تھئیے، ایک دے محل کو زلزلے پیان، بے دے محل میں زلزلے پیان، 9 شیرواں بادشاہ ان دے محل دے 14 کنگرے تلے آپے ایران دا چیخا جڑا 100 میل دے اندر بلدا تے جسم دا کہنا ہر ویل لکڑ پوندی راندی ہائی پوندی راندی ہائی، کافر ان دی پوجا کرے دے ہن، نبی پاک دا آمن تھے تے چیخا وسماون تھے، ایک قیمتی شیر پیش کر کرے نا، اے فرمانے آمینہ بی بی کتا میرے جسم تو نور ظاہر تھیا، تھی نور نالا نور جایا نبی، بی بی آمنہ گھر ہے آیا نبی، رب کے نام میں سادے نبی دا تیرے تے میں نے نبی دا میلاد بیان فرمایا، قرآن پاک نے فرمایا قد جاءکم من اللہ نور و
رب کائنات نے فرمایا تحقیق اے تمہارے کو میں اللہ بنوں نور تے روشن کتاب سن. یہ ساڈے نبی کو رب کائنات نے نور سڈیا تے آمنہ پاک نے بھی نور سڈا. آمنہ پاک نے فرمایا خرج منی نور. آمنہ پاک نے فرمایا میں تو نور کا اظہار سے میرے میٹھے نبی نے اپنے آپ کو بھی نور سڈیا. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ پوچھتے بیٹھے یا رسول اللہ دسو رب کائنات نے پہلے پہلے کیڑی شے بنائی ہے؟ میرے میٹھے ماہی نے فرمایا جابر سب کو پہلے رب نے تیرے نبی دا نور پیدا فرمایا. پتہ لگی رب بھی آدھے نور ہے. آمنہ پاک میں فرمے دن جو میرا لال نور ہے. میرے میٹھے ماہی نے خود بھی فرمایا جو میں نور ہوں. اے فرمانے آمینہ بی بی کتا میرے جسم تو نور ظاہر تھیا تھی نور نالا نور جایا نبی بی بی آمینہ گھر ہے آیا نبی. ایک جایا دے لفظ ہی واسطے لائے. کئی لوگ اعتراض کرے دن جو سنی ہر ویلے آیا آدن جایا نہیں آدھے. کئی ویلے جایا بھی آخر جایا بھی حق کے آمن ساما بٹ ایندے وچ میں جایا جو لائے کہ جا سونا لائے جو تیری ساری کار نہیں جایا نبی جائے تے نور علا نور بن کے آئے. اے فرمانے آمینہ بی بی کتا میرے جسم تو نور ظاہر تھیا تھی نور میں آلہ نور جایا نبی بی بی آمنہ گھر ہے آیا نبی. آیا تے کیویں آیا؟ کھجور کو سجدے کریندا آیا. کھجور کو سجدے کریندا آیا تے امت رلی بخشاویندا آیا. امت بے وفاج بھولایا نبی بی بی آمنہ گھر ہے آیا نبی. میرا بیٹا ماہی دنیا میں آیا تو امت یاد ہے. آپ نے لب ہلایا. آمنہ پاک نے جو کن لایا آپ نے فرمایا کیڑی دعا منگی؟ پہلے پہلے اللہم اغفر لے امتی رب میری گناہ گار امت کو بخشا. حضور نبی پاک معراج رب نے پوچھنا فرمایا محبوبہ منگ جو کچھ منگے. عرض کرے دے ربا میری امت گاڑی گناہ گار پر میں کو تے پیار. حضور نبی پاک دنیا تو گئے. آپ نے وصال فرمایا تے والا بھی امت یاد ہے. آپ دے وصال دے بعد آپ دے لب چلدے پن صحابہ کرام نے کن لایا تے آواز آیا اللہ تعالیٰ اے سونا ربا میری امت دی پارت ہوگی میری گناہ گار امت دی پارت ہوگی. اما ایسا پاک فرمے دل جو کئی ویلے نبی میرے بستر دے اندر کوئی نہ ہوگا میں اگلی تے نگاہ جو کرے دی ہم میرے پیرا والے پاسوں نفلی کھڑا پڑدا ہوندا بلا ہاتھ اٹھے دا تے رب کو منتا کرے دا رب میری گناہ گار امت دی پارت ہوگی. ایک میرے بستر وچ کوئی نہیں میں اٹھیا میرے پیرا والے پاسوں بھی کوئی نہیں بلا کیوں دوجے حرم وچ حوصل دوجے گھر حوصل پر دوجے گھر گئی آپ کوئی نہیں پر تیسرے گھر گئی آپ کوئی نہیں پر چوتھے گھر گئی کوئی نہیں سارے حرم پھرم کئی کا نبی پاک کوئی نہیں پر آئی خوشبو تے گلے بھی گئی قبرستان دے اندر میرا بیٹا ماہی نیند کھڑا وہی ہے ہزار کوئی کھڑا منگ دے رب میری گناہ گار امت دی پارت ہوگی. وہ آج امت نبی پاک دے گلے ودی کرے وہ بے وفا امت نبی دے گلے ودی کرے دیے. کوئی کتاب لکھی بیٹھے نبی کو کندھ دے پچھوں دا علم کوئی نہیں. کوئی کتاب لکھی بیٹھے نبی کو کندھ دے پاروں دا علم کوئی نہیں. کوئی کتاب لکھی بیٹھے شیطان دے علم پر بھیتے نبی دا ڈھک دے. بھلا میں کیوں نہ آکھاں امت بے وفاج بھولایا نبی بی بی آمنہ گھر ہے آیا نبی. آخری شیری نات دا پیش کر کرے نا مولود شریف دا جڑے جمنے دی نات ہوئے کو مولود سدے. آخری شیر بیان پہ کرے نا خلیل رہا کتب و تارے اندر
عمر چوکھی ہے. جبریل آدھے یا رسول اللہ میری بہو عمر ہے، میری بہو ڈھیر عمر ہے. جبریل کو دسات صحیح. جبریل آدھے یا رسول اللہ کی میں اندازہ لاما جو ہوں ویلے دہاڑے کوئی نہ ہن، ہفتے کوئی نہ ہن، مہینے کوئی نہ ہن، سال کوئی نہ ہن، صدیاں کوئی نہ ہن. کہ دساوا رب نے پہلے حکمے کو پیدا فرمایا. میرے میٹھے نبی نے فرمایا جبریل آدھے ساتھ صحیح تے کو کوئی شر نظر آندی ہے جب پہلے تو ہمیں. جبریل آدھے یا رسول اللہ کتب والے پاس ایک ستارہ ابھر دہا، کتب والے پاس ایک ستارہ ابھر دہا. وہ کڈے دھام دل کے اندر ٹھنڈک محسوس تھی دی چوکے دوا ڈٹھی. جبریل آدھے یا رسول اللہ 70,000 سال ستارہ کھڑا رہا میں رج رج دیدار کرے رہا بلا 70,000 سال دے بعد وہ ستارہ غروب تھی رہا تے بلا 70,000 سال کہنا ابھر رہا بلا 70,000 سال دے بعد وہ ستارہ ابھر رہا تے 70,000 سال والا کھڑا رہا کہنا رہا میں ہوں پیارے ستارے میں ہوں روشن ستارے کو میں ہوں کتب ستارے کو. 72,000 دفعہ لانا رٹے تھے 72,000 دفعہ چڑھدا رٹے. صحیح حساب خود چا فرما. میرے میٹھے ماہی نے تعجب نہیں فرمایا. فرماوے نا جبریل حد مکئی اتنی دیر لمبی عمر پر کہنا میرے میٹھے نبی نے مسکرا کے فرمایا جبریلا وہ ستارے کو پچھان گن سے. یا رسول اللہ جے کو میں 72,000 دفعہ لاندا رٹھے تے 72,000 دفعہ چڑھدا رٹھے چڑھدا بھی ہا جو 70,000 سال کھڑا رہا میں رج رج دیدار کرے رہا. صحیح کہنا پچھان گن سے. یا رسول اللہ پچھان گن سا. میرے میٹھے نبی نے دستار مبارک دا بل متھے تو چاہتے. جبریل دی نگاہ پئیے ستارہ نے لاٹ ماریے. جبریل قدمہ وچ ٹیا گئی یا رسول اللہ یہ ستارہ سونا ماہیا تو صحابے تے بلا غروب کیوں تھی ویندے ہا بلو بھردے کیوں ہاوے ایدی کیا وجہ ہے. میرے میٹھے نبی نے فرمایا جبریل میں رب کی عبادت کرے رہا نفلی پڑھ رہا جے ویلے قیام کرے رہا 70,000 سال قیام کھڑا رہا جڈا رکوع تے سجود کرے رہا بل 70,000 سال میں رب کو سجدہ دے رہا تے کو نظر کہنا ہم بلا میں دوسرے قیام کرتے جو اٹھتا ہم بلا 70,000 سال کھڑا رہا ہم تے کو نظر آتا ہم وہ روشن ستارہ میں ہم. اے شعر بھی ہی واسطے لکھے خلیل